ڈبل سنچری توں بعد وی چینی دی قیمت نوں بریک نہ لگی، مزید 15 روپے کلو مہنگی۔ گزشتہ روز کوئٹہ اچ 1 کلو چینی تے 15 روپے ودھے۔ اج فیر 15 روپے دا اضافہ ہو گیا۔ فی کلو قیمت 220 روپے تک جا پہنچی۔ 4 روز اچ چینی دی قیمت 40 روپے ودھ چکی اے، جدکہ چمن کوئٹہ توں وی اگے اے، جتھے فی کلو چینی 230 روپے کلو فروخت کیتی جا رہی اے۔ کراچی اچ وی چینی دی فی کلو قیمت 200 روپے ہو گئی، جبکہ لاہور the open market اچ چینی 176 روپے فی کلو فروخت کیتی جا رہی اے۔ تاہم چھوٹی دکاناں تے بازاراں اچ چینی غائب ہو گئی۔ سرگودھا اچ 3 دن اچ چینی دی قیمت اچ 35 روپے فی کلو اضافہ ہویا تے 1 کلو چینی 185 روپے دستیاب اے۔ کراچی لئی بجلی 10 روپے 32 پیسے فی یونٹ روپے مہنگی کرن دی درخواست نیپرا جمع کرائی گئی۔ درخواست اچ 2022-23 مختلف سہ ماہی ایڈجسٹمنٹس دی مد اچ اضافہ منگیا گیا۔ حکومت دی جانب توں نیپرا جمع کرائی گئی درخواست اچ اکتوبر تا دسمبر 2022 دی سہ ماہی ایڈجسٹمنٹ اچ 47 پیسے اضافے دی درخواست کیتی گئی، جدکہ جولائی تا ستمبر 2022 دی سہ ماہی ایڈجسٹمنٹ دے تحت 4 روپے 45 پیسے فی یونٹ وصولی دی درخواست کیتی گئی۔ نیپرا نوں جمع کرائی گئی درخواست اچ کہیا گیا ہے کہ وصولیاں ستمبر تے اکتوبر 2023 اچ کیتیاں جان۔ اپریل تا جون دی سہ ماہی ایڈجسٹمنٹ دا اطلاق کے الیکٹرک تے وی کیتا جائے گا۔ خیال رہوے کہ اپریل تا جون دی سہ ماہی ایڈجسٹمنٹ دا اضافہ 5 روپے 45 پیسے فی یونٹ تک بندا اے۔ نیپرا دی جانب توں حکومتی درخواست تے 11 ستمبر نوں سماعت کیتی جائے گی۔ بجلی دی بھاری بلاں اچ ریلیف دے معاملے تے اہم پیش رفت۔ ذرائع دا کہنا ہے کہ نگران وفاقی حکومت دی جانب توں بھاری بجلی دے بلاں اچ عوام نوں ریلیف دین لئی I am F دے نال گل بات جاری ہے۔ ذرائع دے مطابق بجلی دے بھاری بلاں اچ ریلیف دی مد اچ اکتوبر 300 یونٹ تک صارفین دے بلاں اچ 3000 روپے تک کمی ہوئے گی، جدکہ 60 توں 70 ہزار تک بجلی بلاں اچ 13 روپے دی کمی ہوئے گی۔ واضح رہوے کہ نگران وزیر اعظم انوار الحق کاکڑ نے عوام توں ریلیف دا وعدہ کیتا سی، لیکن اعلیٰ سرکاری ذرائع دا دسنا ہے کہ I am F نے بجلی دے بلاں نوں مؤخر کرن دی پاکستان دی درخواست تے تاحال مکمل طور تے منظوری نہیں دتی۔ ذرائع دا کہنا ہے کہ I am F Pakistan مذاکرات کاراں نوں بہت ٹف ٹائم دے رہیا ہے۔ دونوں فریقین ہن تک اضافی بلاں دی ادائیگی دے فارمولے تے کوئی اتفاق رائے پیدا نہیں کر سکے۔ پرویز الہی دی اٹک جیل اچ طبیعت ناساز۔ ذرائع دے مطابق چوہدری پرویز الہی نوں کجھ دیر اچ پمز ہسپتال اسلام آباد لایا جائے گا۔ ذرائع دا دسنا ہے کہ پمز ہسپتال اچ پرویز الہی the medical check up کروایا جائے گا۔ یاد رہوے کہ 3 روز قبل چوہدری پرویز الہی نوں اسلام آباد پولیس نے 3MPO دے تحت گرفتار کر کے اٹک جیل منتقل کیتا سی۔ قبل ازیں لاہور ہائی کورٹ نے چوہدری پرویز الہی نوں رہا کرن دا حکم دیندے ہوئے کہیا سی کہ پرویز الہی نوں نیب یا کوئی اتھارٹی تے ایجنسی گرفتار نہیں کرے گی تے انہاں نوں کسے وی قانون دے تحت نظر بند نہیں کیتا جائے گا۔